سعيد بدل مسؤول سيقوم بتسجيل الإعلان. بسم الله الرحمن الرحيم. سرائیکی ادب دی حقیقت تے کیفیت ایک سمندر وانگوں وسیع تے گہری ہے. ان گہرے سمندر وچ سونے تے انمول موتی موجود ہیں. جویں جو سرائیکی زبان وسیع ہے ایویں ان دے لوک ادب وچ پاؤں وسعت ہے. ان زبان دا لوک ادب ہزارے سالیں دا پنت کریندے ہوئے سارے تائیں آ پہنچے. سرائیکی وسیع ایک عرصے تائیں محرومی بک ترے کرے تے تس دا عذاب بھگیندا رہ گئے. بے چینی انہاں مقدر رہی پر اجوکا دور اساڈی سجاڑ دا دور ہے. اساں سجاگ اکھ نال اپنے آپ کو پرکھے سب اپنے ہون دا شعور ملے. اپنے آپ کو تسلیم کراون دا شوق پیدا تھے. اپنے وجود نال پیار اپنی ماکھی وانگو مٹھی زبان نال محبت تے اپنی دھرتی نال اڑمٹ پیار ساکو انفرادی پسندی توں اجتماعیت والے پاسے کہنا ہے. اجوکے دور وچ سارا لوک ادب ایک روشن دیوے واگوں چودھار اپنے لاٹا جنے دا نظر آندے. اسا احترام انسانیت دی گال کرے نے. جہانگیر مخلص دا ایک شعر ہے. پرا باغ دا ویلا تھی گئے اٹھو سجدہ ورد کروں ہاں جیڑا نیندر دی راند رسے سی او بھوگ عذاب جھلے سی. لوک ادب لوکے دے احساسات جذبات تے خیالات دے بے ساختہ اظہار دا نام ہے. اے صدیاں دے انسانی اظہار دیا مختلف شکلاں وچ سارے سامنے آ دے. اے علم اساتیر کو گھن کرائیں عام کسے اکھان بجارتاں تے گاون تائیں ہر قسم دے مشاہدے تجربے کو اپنے اندر سمو گندے. جہدے وچ عشق و محبت دے نال نال ساری روز برا ریت رہتل ساری گزران ساری سوچ سارے خیالات سارے احساسات سارے جذبات کو بیان کرے تھے. لوک ادب پچھلی نسل دے تجربے نال اگلی نسل کو مالا مال کرے تھے. یہ دے وچ انسانی بصیرت دا ایک وڈا خزانہ موجود ہو دے جہدی روشنی سارے زندگیاں کو با مقصد بڑھا دیتی ہے. یہ سچ دا ایک دلیرانہ اظہار ہے. سارے ماضی دی تاریخ بارے شک کیتا بن سکی دے. حکم حکمران دی خود ساختہ تاریخ اسا آکھ سکدے ہیں پر لوک ادب دے مشکوک ہون تے کوئی الزام نہیں لایا بن سکی دا. کیوں جو اے مظلوم اتے محروم لوکے دی تاریخ ہوندے. اے انہاں دے بے باکانہ اتے تعصب تو پاک تاریخ ہے جیڑی شاید کوئی مورخ لکھ سکے. سارا لوک ادب صدیاں دی طبقاتی زندگی دا مظہر ہے. اے کئی فرد یا گروہ دی اختراع کوئی نہیں بلکہ صدیاں تو جاری بتدریج عمل دنا ہے. لوک ادب سارے رشتیاں کو مضبوط کرے دے. ابلاغ عامہ دا مؤثر تے اہم ترین ذریعہ ہے جہدی حقیقت تو ساری دنیا واقف ہے. سرائیکی پاکستان دی ایک قدیم زبان ہے. انہاں ثقافتی ورثہ اپنے اندر حکمت و دانش دے بیش بہا خزانے رکھیں دے. سرائیکی زبان دا اپنا وسیع ذخیرہ الفاظ ہے تے محققین ان گال بارے متفق ہیں جو وادی سندھ دی قدیم ترین زبان سرائیکی ہے. سرائیکی زبان دے لوک ورثے بے شمار گیت سگوں عہد حاضر تو عہد پارینہ تائیں دی تاریخی تہذیبی شہادت بارے روشناس کروے نے. سرائیکی علاقے امیر خسرو نے جڑا 4 سال تائیں پوچھتے ملتان وچ اپنا قیام کیتا تا انہاں سرائیکی دیاں کہہ مکرنیاں جی کو اسا بجھارا تا دے انہاں دا ایک وڈا ذخیرہ کٹھا کیتا. اون دور دی ایک کہہ مکرنی یا ایک بجھارا اج وی سرائیکی علاقے وچ اوے دی اوے مشہور ہے. ڈوک موتر جمع جوڑی رنگ جنہاں دے کالے ٹور جنہاں دی اٹکوں مٹکوں رب جنہاں کو پالے. ضرب الامثال ہوئے محاورے ہوئے بجھارتا یا آکان انہاں سارے وچ اجتماعیت حکمت تے دانش دیاں گالی لبدے ہیں. اے بجھارتا صرف وقت گزاری دا ذریعہ نہیں بلکہ لوکے کو فہم و فراز تہذیب و تربیت سوج بوجھ تے گال دی تہ وچ پجن دے عمل دا ایک وسیلہ ثابت تھیندے.
ਇਹ ਸਾਂਗੂ ਇਹਦੀ ਅਹਿਮੀਅਤ ਬਈ ਵੀ ਵੱਧ ਵੇਂਦੀ ਹੈ। ਮੌਕੇ ਕੀ ਨਾ ਦੇਣ ਜੋ ਜਿੱਥਾਂ ਤਾਰੀਖ ਦੇ ਕਦਮ ਰੁਕ ਵੇਨਣ ਉਥੋਂ ਲੋਕ ਅਦਬ ਤੇ ਲੋਕ ਵਿਰਸਾ ਸਾਡੀ ਉਂਗਲ ਪਕੜ ਤੇ ਸਾਗੂ ਕਬਲਜ਼ ਤਾਰੀਖ ਦੇ ਸਮਾਜ ਤੇ ਉਹਦੇ ਹਕੀਕਤਾਂ ਤਾਈਂ ਗਿਣ ਵੇਂਦੇ। ਜ਼ਰੂਰਤ ਇਹ ਗੱਲ ਦੀ ਹੈ ਜੋ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਮੁਖਤਲਿਫ ਰੰਗ ਬਰੰਗੀਆਂ ਖਿੰਡੀਆਂ ਪੁੰਡੀਆਂ ਅਤੇ ਮਰਦਿਆਂ ਬੁਰਦਿਆਂ ਇਹ ਸਕਾਫਤੀ ਰਿਵਾਇਤ ਤੇ ਅਕਦਾਰ ਨੂੰ ਇਕੱਠਾ ਕੀਤਾ ਵਜੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਿਤਾਬੀ ਸੂਰਤ ਵਿੱਚ ਨਾ ਸਿਰਫ ਮਹਿਫੂਜ਼ ਕੀਤਾ ਵਜੇ ਬਲਕਿ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਮਲੇ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਵਰਤਿਆ ਵਜੇ ਅਤੇ ਇਲਮ ਹਕੂਮਤ ਦੇ ਖਜ਼ਾਨਿਆਂ ਨੂੰ ਅੱਜ ਵੀ ਇਹ ਤਰੱਕੀ ਯਾਫਤਾ ਦੌਰ ਵਿੱਚ ਇਹ ਤੇਜ਼ ਰਫਤਾਰ ਜ਼ਿੰਦਗੀ ਨਾਲ ਹਮ ਅਹਮ ਕੀਤਾ ਵਜੇ ਅਤੇ ਇਹਨਾਂ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਫਾਇਦਾ ਚਾਹਦਾ ਵਧੇ। ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਗੁਲਾਮ ਫਰੀਦ ਸਾਹਿਬ ਦਾ ਇੱਕ ਸ਼ੇਰ ਹੈ, ਹੁਣ ਤੀ ਫਰੀਦਾ ਸ਼ਾਦ ਵੱਲ ਊਂਝਾ ਗੁਨਾ ਕਰ ਯਾਦ ਵੱਲ ਜੋਕਾ ਤਿਸਨ ਆਬਾਦ ਵੱਲ ਇਹ ਨੈ ਨਵਾਸੀ ਹਿਕਮਣੀ। ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ।